ایہہ جیہڑے میں پڑھے اتھے، 40 لیٹ لوک ہن، ایہہ آن کے پچھدن سوال، ایہہ آہدے چھوڑ بابا، ڈوہڑے نہیں سننے، اج سوال پچھنے۔ بالکل ہی تھرڈ ایئر the student آ، اوہ آیا، اس آکھیا، بابا، ایہہ گیند پیا، فٹ بال دا میچ آ، ایہہ جیہڑا آندا اس نوں ٹھڈا کیوں مریندا؟ ہائے ہائے۔ ایہدا جرم کی ہے؟ غلطی کی ہے؟ جیہڑا ہی آندا اس نوں ٹھڈا مریندا۔ میں آکھیا، میرے پتر، تیری عمر چھوٹی، سوال وڈا کیتا، ایہہ تیرا نہیں، تیرے بزرگاں دا۔ اس آکھیا، جی میں تاں بڑے عرصے توں پچھدا پیا، جیہڑا ہی آیا اس نوں ٹھڈا ماریا، کیوں؟ غلطی؟ میں آکھیا، جی غلطی ایہہ وے کہ وچوں خالی ہے، کھوکھلا۔ اگر تہاڈا موڈ بن گیا، میں سٹیج دی قسم چا کے پیا آہدا، تساں آکھنا ساریاں گلاں اوہ دسیاں جیہڑیاں پہلے نہیں سنیاں۔ کہ خالی ہے۔ اگر اس دے اندر پتھر ہوندا، لوہا ہوندا، سٹیل ہوندی، جیہڑا ٹھڈا مریندا، اتھے ہی پیر نپ کے بہہ رہیا۔ میں آکھیا، دو مصرعے تیرے سوال دا جواب، دو مصرعے چ میں پیغام دیتا۔ جنگ خیبر بڑی مشہور جنگ ہے، 39 دن رہی، دوہاں پاسوں کوئی زخمی نہیں ہویا۔ کھا پی کے جھنڈا مرحب نوں دے کے آ ویندے ہن۔ پاک رسول دو رکعت نماز حاجت پڑھی میدان خیبر وچ کہ میرے اللہ، مینوں یقین محکم ہے، توں جیہڑا وعدہ کریں اوہ سچا کریں نا، پر 39 دن ہو گئے۔ اللہ دی ذات فرمایا کہ کل میں کوئی مرد گھلیساں۔ پاک رسول اللہ دی مرضی توں وکھرا بولدے نہیں۔ ما ینطق عن الہویٰ ان ھو الا وحی یوحیٰ۔ میرا حبیب ہونٹ وی نہیں ہلیندا جتنے تائیں میں اللہ the order نہ ہو۔ اللہ دی مرضی توں وکھرا نہ بولن والے رسول پئے فرمیندے، کل میں علم اس کو دوں گا جو مرد ہوگا۔ واہ واہ، واہ واہ۔ توجہ بھائی، ہن ذرا سوچ کے دسو، باقی فوج، مہربانی، مہربانی۔ کوئی باقی خسرے تے نہ ہے نا، سارے ہی مرد ہیں۔ نہیں، مرد دی پاک رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تعریف دتی۔ محمد ریاض بھٹی یاد رکھے۔ فرماتے ہیں کہ مرد وہ ہوتا ہے جو دشمن کے سامنے شیشہ پلائی دیوار کی طرح کھڑا ہو جائے، بھگانے والا ہو، بھاگنے والا نہ ہو، اور دشمن کو پیٹھ دکھانے والا نہ ہو۔ ان اللہ مع الصابرین کا مصداق ہو۔ واہ واہ۔ بے شک اللہ صبر کرنے والوں کے ساتھ۔ ہن ڈوہڑے دی سیاپ ہوسی، بالکل میں ہن پیا، او تاں دے پئے نے ڈبہ پٹیندا، میں ہن پیا اتوں کلی لے۔ اج مینوں افسوس ہے کہ میں آکھیا کالوآݨا من سن کے ونجے۔ جدوں اندروں کوئی مضبوط ہوندا، اوکوں کوئی نہیں یار چھڑیندا۔ جدوں اندروں کوئی مضبوط ہوندا، اوکوں کوئی نہیں یار چھڑیندا۔ تے جدوں اندروں کھوکھلا تھی ویندا، ٹھڈے ہر کوئی آن مریندا۔ میں نوکر ہاں۔ جدوں اندروں کھوکھلا تھی ویندا۔ میاں صاحب مہربانی، میں میر عبداللہ ساڈے مہربان وی ہن تے سہیلی وی ہن۔ جدوں اندروں کوئی مضبوط ہوندا، اوکوں کوئی نہیں آن چھڑیندا۔ تے جدوں اندروں کھوکھلا تھی ویندا، جدوں اندروں کھوکھلا تھی ویندا، ٹھڈے ہر کوئی آن مریندا۔ ہن جاگنا، اللہ اپنی پسند دسی، ان الدین عند اللہ الاسلام، میں اللہ کی پسند دین اسلام ہے، تے اسلام دی پسند کے وے؟ ٹھوس بننا۔ شے ٹھوس اسلام پسند کردا۔ او ویکھ، ٹھوس بن تاں سہی۔ شے ٹھوس اسلام پسند کردا، ویکھے ملک سلام کریندا۔ اللہ حامی ہوندا ای مرداں دا، قرآن تصور دسیندا۔ ان اللہ مع الصابرین۔ صرف 2 منٹ میں اپنی مرضی کرنی، اگوں بعد جویں تساں آکھیا میں نہیں کر سکدا۔ کوئی دور ہوندا، کسے دے سامنے کوئی بہہ کے دو ہنجو وہایا، اس نوں ترس آ ویندا۔ اج او دور نہیں۔ ایہہ عموماً عاشق معشوق چلیندے ہن، دو ہنجو سٹیا، او آکھدا بیڑا میں بھیڑا واسطے پرسوں ملساں۔ توجہ، تشبیہ ویکھنی محمد حیات بھٹی۔ بہنجو نال وصال دی آس نہ رکھ۔ جاگ کے سننا، پچھے تساں آکھنا بابا واہن وٹیندا گیا لیکن سمنا نہیں۔ ہنجو نال وصال دی آس نہ رکھ، ایہہ چال نہیں اج کل چلدی۔ اج کمپیوٹر the دور ہے، کوئی غلط انگوٹھا ہوئے، بایو میٹرک ٹاں ٹاں کرن لگ پوندے۔ ہنجو نال، توجہ، توجہ، پڑھے لکھے حضرات، جیہڑے ان پڑھ ہو، سکول نوں ہتھ لا کے ملے ہوئے، بے شک چپ کر کے بیٹھو۔ من پڑھے لکھے آدمی دی داد چاہیے۔ ہنجو نال، اج تال کرنے۔ ہنجو نال وصال دی آس نہ رکھ، ایہہ چال نہیں اج کل چلدی۔ محمد حیات بھٹی، عاشق راہی، جتنے شعراء بیٹھے نے اور جتنے زیرک لوگ ہن، تشبیہ ویکھنی، ذو معنی ہوسی۔ ہنجو نال وصال دی آس نہ رکھ، ایہہ چال نہیں اج کل چلدی۔ تے نہیں سنیا کھارے پانی نال میڈا سوہنا دال نہیں چلدی۔ میں چیلنج کر کے پیا آہدا، میرے وڈے بھائی رام منور جیہا شاعر کوئی نہیں، لیکن اس ایہہ ٹچ نہیں دتا۔ اک تاں محاورہ کہ بھٹی صاحب کوشش کیتی لیکن دال نہیں گلی۔ تے اک حقیقت ہے، ہنجو دا پانی کھارا ہوندا، کھارے پانی دال گلدی نہیں۔ اس نوں ذو معنی آہدے ہن، دوواں پاسوں۔ تشبیہ ویکھنی۔ ہنجو نال وصال دی آس نہ رکھ، ایہہ چال نہیں اج کل چلدی۔ تے نہیں سنیا کھارے پانی نال، او میڈا سوہنا دال نہیں گلدی۔ ہووے عین شباب تاں نخرے ڈھکدے، او ہن عمر ویندی ہے ڈھلدی۔ جاگنا، ہووے عین شباب تاں نخرے ڈھکدے، ہن عمر ویندی ہے ڈھلدی۔ نفرت دی گود وچ رات صبر، دراصل محبت پلدی۔ نہایت نوازی۔ خدا دی قسم، جیہڑا تسی، میں تہاڈے شکر گزار ہاں، میں جیہے نالائق بندے واسطے تسی 2:30، 3 وجے تائیں باہندے ہو۔ ایہہ اس لے من ذبح کریندے جس لے گھگو ہی سئے ونجے۔ نواں بند، عاشق راہی اینڈ محمد حیات بھٹی۔ بھاویں عشق دے سفر کٹانگے آئے، بھاویں عشق دے سفر کٹانگے آئے، کل وت وی سئے جیہا بدھ گئے۔ ضعیف ہی، صحت ہی کوئی نہیں، لیکن ٹر بہوں سارا گیا۔ بھاویں عشق دے سفر کٹانگے آئے، کل وت وی سئے جیہا بدھ گئے۔ بھاویں عشق دے سفر کٹانگے آئے، کل وت وی سئے جیہا بدھ گئے۔ رہی حائل رکاوٹ قدم قدم تے، او پیندے او نفرت دی کدھ گئے۔ احسان، احسان غریب نوازاں دے، ہن کھا زندگی دا ادھ گئے۔ سجناں توں اوڈھر افسوس تصور منہ ہٹدے ہٹدے۔ میں نوکر ہاں، میں تاں تسی سنو تاں میں زیادہ آرام صحیح ہو۔ بھاویں عشق دے سفر کٹانگے آئے، مہربانی جناب، بھاویں عشق دے سفر کٹانگے آئے، کل وت وی سئے جیہا بدھ گئے۔ تے رہی حائل رکاوٹ قدم قدم تے، او پیندے او نفرت دی کدھ گئے۔ گلے سجناں دے اچھے نہیں لگدے۔ احسان غریب نوازاں دے، ہن کھا زندگی دا ادھ گئے۔ سجناں توں اوڈھر افسوس تصور منہ ہٹدے ہٹدے ہٹ۔ عید گزری ہے۔ من طالب حسین درد صاحب آکھیا کہ میں جی مکھیانے بیٹھا، مہربانی جناب، کہ راہ صاحب، ایہہ سارے آہدے ہن کوئی عید تے، میں آکھیا جس دن دا منور مویا میں عید چھوڑ دتی۔ ایہہ ہن میں حقیقت پیا دسیناں۔ ہک عام محبت ہوندی، ہک حقیقت محبت ہوندی۔ میرے بھرا، اے بندہ گواہ بیٹھا، 3 سال ناڑی رہیا، محمد حیات بھٹی۔ من انج رکھیا جیویں معشوق رکھیندے۔ اج من پیا دیندا تھوڑے جیہے او مٹھے جیہے میوہ، جان محبوباں نوں انج کھویندا، میرے استاد دا محبوب۔ بھلا ہو۔